اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام جدوں معراج کرن گئے نا کوہ طور تے آپ اپنی قوم دے 70 بندے نام لے کے گئے جدو اللہ نے حضرت موسیٰ علیہ السلام نو تجلی دکھائی نا فلما تجلی ربہ للجبل کوہ طور جل گیا موسیٰ علیہ السلام زمین تے تشریف لے آئے آپ گر گئے بے ہوش ہو گئے سارے 70 بندے مر گئے کلیم ربانی جدو اٹھے تھے عرض کی تھی یا اللہ جی میں گواہ نہ لے ہی آیا سانتے مار دیتے نہیں میں جدو جا کے قوم نو آکھاں گا کہ میں رب دی تجلی بیخ کے آیا تے کون منے گا انہاں بندیاں نو زندہ کر میری جا کے تصدیق کر اللہ نے زندہ کی تھی موسیٰ علیہ السلام نے جدو اپنی قوم میں جا کے فرمانا کہ میں رب نہ گلہ کر کے آیا پوچھ لو انہاں کلو 70 بندے اکلو میں اللہ دی تجلی بیخ کے آیا تو 70 دے 70 ہی مکر گئے کہنے لگے کوئی نہیں بیکھیا پر جدو کملی والے معراج کر کے واپس ٹرے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جبریل نو فرمایا جبریل میں نو راتوں رات ہی لے گیا تے راتوں رات ہی چھوڑ چلے ہیں نہ کسے جاندہ بیکھا تے نہ کسے آندہ بیکھیا کہ موسیٰ تے 70 بندے نال لے کے گئے ویخ کے مکر گئے تے میں نو تے ویکھیا بھی کسے نہیں تے کون منے گا کہ میں معراج کر کے آیا جبریل ہاتھ جوڑ کے عرض کی تھی کملی والے تیرے غلام کو موسیٰ دی امت دے نہیں نا تے عرض کی تھی سونیا تو مکہ جا کے معراج دا اعلان کر کوئی منے نہ منے ابو بکر صدیق تے مننا ہی مننا ہے کہ اوہ جڑا بغیر بیکھیا محمد دی تصدیق کر دے دے جڑا سارے نبیان دی تصدیق کرے مصدق ہوں دے تے جڑا مصدق دی تصدیق کرے صدیق بن دے آج میں صدیق نہیں میں صدیق کے اکبر دی گل کرن لگا گرامی قدر حضرات سچا ہونا تے صدیق ہونا اے اللہ دی صفت ہے پڑھو قرآن پھر ڈلہ بولے ہو ہاتھ اٹھاون دا مطلب ہوندہ کہ آسی صاحب آپ ایک لو ادھی رات گزر گئی ہے جے بھی میں زندہ بھی ہاں تے جاگدہ بھی کہ میں زندہ تے جاگ دی قوم نہ مخاطب ہونا بھائی میرے جملے ضائع نہ کرے آجے میں درجنوں کتابہ پڑھ کے آپ آپ دے سامنے موتی بکھیر جانا اکٹھے کر کے رکھیا جے مافلے چاہیے ہو سبحان اللہ کہہ کے نعرے لگا کے صرف لنگر کھا کے تے خالی نہیں ٹوٹ جانا کچھ نہ کچھ اپنی زندگی باز سے راہ عمل لے کے جانا ہے لہذا خالی نہ جایا جے اپنی جھولیاں نو پھیرا کے رکھیا جے حضور دی عادت ہے خالی نہیں بھیج دے جھولیاں پھیلا کے رکھیا جے تے جے کوئی آکھے نا میں بھرے آئی آیا سائیں تے خالی نہیں بھیج دے وہ تے بھرے نو بھی دے دیں دے مگر بھرے آکھے نا میں بھرے آئی آیا تو وہ اچھل کے باہر آ جاندہ ہے یہ آکھے نا خالی آیا پھر سائیں بھر کے بھیج دے سائیاں تے دے ہی دینا ہے وہ تے خالی نہیں بھیج دے مگر برتن اپنے دل دا خالی رکھ کے بیٹھے آجے پھر انشاءاللہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم بھر کے بھیجن گے سنیے قرآن کہ سچا ہونا خدا دی صفت ہے اللہ نے قرآن اپنی صفت بھی یہی بیان فرمائی اللہ کریم نے رضا فرمایا ومن اصدق من اللہ قیلا ومن اصدق من اللہ اللہ نے ارشاد فرمایا کون جڑا اللہ نال بھی زیادہ سچ ہو کون جڑا اللہ نال بھی سچی گل کرے کوئی بھی نہیں اللہ نے فرمایا ومن اصدق من اللہ قیلا ومن اصدق من اللہ حدیثا اپنی باری آئی تے فرمایا میں سچا جدو آئی نا نبیان دیواری پڑھا قرآن نبی بھی سچے سنی ماں دا پتر بولے تے ہاتھ چکے بولے سبحان اللہ میں آخری جملے تک تو علی سبحان اللہ انجی درکار ہے جی میں پہلی بار بولو گے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًّا نَبِيًّا اِدھے نبی دے بارے رجا فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِدْرِيسَ إِنَّهُ كَانَ صِدِّيقًّا نَبِيًّا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ
وذکر فی الکتاب ابراہیم، ذکر کرو کتاب چو میرے ابراہیم دا، انہو کان صدیق نبی، میرا صدیق نبی۔ فرمایا وذکر فی الکتاب ادریس، ذکر کرو کتاب چو میرے نبی ادریس دا، انہو کان صدیق نبی، وہ بھی صدیق نبی۔ پھر فرمایا وذکر فی الکتاب اسماعیل، ذکر کرو کتاب چو میرے اسماعیل دا، انہو کان صادق۔ سبحان اللہ۔ کسے نبی نے فرمایا صدیق دے، کسے نے آکھا صادق۔ اور لطف دی گل ہے کہ اللہ فرماتا ہے ذکر کرو ابراہیم دا، ذکر کرو اسماعیل دا، ذکر کرو ادریس دا۔ پورا قرآن پڑھ کے دیکھ لو، رب نے ایک بار بھی نہیں آکھا ذکر کرو محمد دا۔ انج نہیں لکھا یا اللہ کیوں؟ جڑے نبی تو قرآن نازل کیتا ہو دا ذکر ہی نہیں۔ اللہ فرمائے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، فرمایا نبیوں دا ذکر تسی کرو، محمد دا ذکر ماں تو میرے فرشتے کو کرتے۔ محبوب دا ذکر رب نے دنیا والے دا محتاج رکھیا ہی نہیں۔ مت کدنے کسی نو خیال آوے کہ میں نبی دا ذکر کراں گا تے ہورے نبی دا ذکر بلند ہوے گا۔ فرمایا نبی دا ذکر میں آپ کر رہا تے میرے فرشتے کر رہے نے، تسی نبیوں دا ذکر کرو۔ محمد دا ذکر نو رب نے لوگاں دا محتاج ہی نہیں رکھیا۔ اور رب نے کسی نبی دے بارے فرمایا صدیق نبی، کسی نے فرمایا صادق نبی۔ صدیق دا معنی بھی سچا، تے صادق دا معنی بھی سچا۔ تے جے دونوں دا معنی سچا ہے تے رب نے لفظ دو کیوں ارشاد فرمائی؟ یا تے رب سارے نو صادق کہہ دیندا یا سارے نو صدیق کہہ دیندا۔ پھر صادق تے صدیق دا فرق کی ہے؟ حاضری کے موتی شو، صادق او سچا ہوندا جڑا سچ بولے، سبحان اللہ۔ صدیق او ہوندا جڑا صرف سچ ہی بولے۔ صادق او سچا ہوندا جڑا مخلوق نہ سچ بولے، صدیق او سچا ہوندا جڑا خالق نال بھی سچ بولے، صادق او سچا ہوندا جڑا زبان نال سچ بولے، صدیق او ہوندا جڑا کردار نال بھی سچ بولے، صادق او سچا ہوندا ہے جڑا جویں گل کم ویکھے اودے چ جھوٹ دی ملاوٹ نہ کرے، اوویں سنا دے وے، جویں ویکھے اوویں سنا دے وے۔ انہوں کہندے نے صادق کہ صدیق ہوندا جڑا ویکھے بھی نہ۔ میں اور آسان کر دے وہاں، صادق او ہوندا ہے جڑا ویکھے جویں اوویں کہہ دے وے، صدیق او ہوندا جویں کہہ دے وے اوویں ہو جاوے۔ بے مرشد نال میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ میری محنت نو ضائع نہ کرے جب میں تو گراؤنڈ بنا کے تقریر سنانی ہے۔ صدیق کنو کہتے ہیں، میں آج سمجھانا صدیق کہندے کنو نے، اسی پھر صدیق اکبر دا ذکر چھیڑا گے۔ صدیق کو ہوتا جڑا جو کہہ دے وے او ہو جاوے۔ اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام جدو قید خانے چ گئے نا، قید خانے چ کیوں گے؟ یہ میرا چھوٹا بھتیجا میں پرسوں سوال کیتا، کہہ لگا چاچو جی تسا تقریر وچ آکھیا سی کہ حضرت یوسف قید چ گئے تے کیوں گئے؟ میرا چھوٹا بیٹا میں نے پوچھ لگا کہ بابا جان تسا ایک دن تقریر چ فرمایا سی کہ جیل چ اللہ دے نبی کیوں گئے؟ ہو سکتا ہے میری ملت دے نوجوان دے ذہن چ بھی یہ سوال آوے، گھر جا کے سوچے کہ نبی ہو کے جیل چ کیوں گئے؟ جدو زلیخا حضرت یوسف علیہ السلام نے او 7ویں کمرے تے کوٹھڑی چلا گئی، 7 کمریاں دے دروازے نو تالے لگا دیتے، 7ویں کوٹھڑی چ جا کے تے اپنا دوپٹہ اتار کے نہ تے حضرت یوسف علیہ السلام نے کہنے لگی یوسف جلدی کر، آگ نہ کریے۔ مفسرین فرماتے ہیں کہ اس کمرے دے اندر زلیخا دا بت سی جنہی پوجا کر دی سی۔ زلیخا نے جدو دوپٹہ اتارے نا تے اپنا دوپٹہ اس طرح کر کے بت وال سٹیا تے دوپٹہ جا کے بت دے چہرے تے گیا۔ یوسف علیہ السلام نے فرمایا کہ تو اپنے بت دے چہرے تے دوپٹہ کیوں پھینکے؟ کہنے لگی اس واسطے کہ میرا رب ہے، میں گناہ کرن لگی ہوں، میرے رب میں کدھر ویکھے نہ۔ یوسف علیہ السلام نے کناں نو ہاتھ لگا کے فرمایا بی بی تیرا رب نہیں ویکھدا، میرا پیا ویکھدا، تیرا رب نہیں ویکھدا۔ قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، بی بی تیرا رب نہیں ویکھدا، میرا رب پیا ویکھدا۔ یوسف علیہ السلام نے دوڑ لگا دی تھی۔ میری ملت دے نوجوانوں دروازے نو پتہ بھی ہوے تالا لگیا تے کون دروازے وال دوڑدا ہے؟ کوئی نہیں۔ آسی رب دے نبی دا اپنے رب دی ذات تے توکل،
سی رب دے نبی دا رب دی ذات تے اعتماد تالے لگے دروازے پر یوسف علیہ السلام دوڑ پہ تے رب نے بھی نبی دا توکل تے اعتماد ٹوٹن نہیں دیتا ادھر یوسف دروازے دے قریب آئے تالے آپ ہی ٹوٹتے جا رہے دروازے آپ ہی کھولتے اللہ بھی فرماتا تو ایک باری میرے وال دوڑ کے تھے یا پھر دروازے نہ کھولا تے رب کون آکھے تو آتے سائی کدے میرے وال میرے آباد یا تو دوڑتے سائی پھر میں ایسی جگہ تو وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَلْ لَهُ مَخْرَجًا پھر میں تیرے واسطے وہ کتھو رستے کھولنا تو کدے آتے سائی میرے وال اللہ دے نبی یوسف علیہ السلام جدوں آپ 7 دروازے چو باہر نکلے تو زلیخا دا شوہر عزیز مصر سامنے کھڑا زلیخا نے جدوں دیکھا کہ حالات ہی بدل گئے اپنے شوہر نو کہہ لگی کہ یوسف نے میرے زیادتی دی کوشش کی تھی زلیخا نے آپ ہی قیدی بنوا دیتا یوسف علیہ السلام جدو قید خانے گئے نا تے سارے قید خانے دے قیدی حضرت یوسف دے مرید ہو گئے سونا ہی بڑا ایڈے سونے سن حضرت یوسف علیہ السلام کے امام غزالی فرماتے ہیں جڑی چیز کھاندے یا پیندے سن نا وہ آپ دے حلق کی چو گزر دی نظر آ رہی اللہ نے حسن دے 10 حصے کر کے بچو 9 کلے یوسف نو عطا کر دیتے اور 10واں حصہ جڑا رب نے پوری کائنات وچ تقسیم کیتا او دے وچ بھی یوسف دا حصہ ہے کیونکہ یوسف بھی کائنات دے وچ ہے اور حسن دے 9 حصے دا کلا مالک تے 10ویں چ حصے دار ہے ایڈا سونا یوسف ایڈا سونا کہ مصر دی گلی اندھیری چ گزردے تے پیچھے چانن کر دے جاندے مائی بڑے دی موڑے تے ہاتھ رکھ کے کہندی وے یوسف تو ایڈا سونا ہے تو آپ بنیا کہ تینوں کسے بنایا ہے فرماتے ہیں اماں تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے لکھاں یوسف کو لے جاوے اگر سندس تو بہتر ہو سکتے فالحہ ورنہ تے انہاں پیچھے کروا لو چھوٹے آگے کروا لو توجہ میرے بال فرماؤ اللہ کے نبی یوسف علیہ السلام جدوں آپ آئے نا جیل خانے دے اندر تے ساری جیل والے آپ دے مرید بن گئے تے عاشق ہو گئے مفسرین فرماتے ہیں قرآن مجید رب تعالیٰ نے بھی فرمایا کہ جیل چ 2 قیدی ایسے سن جڑے یوسف علیہ السلام کو حسد کردے سن یہ 2 قیدی کون سن وقت دے بادشاہ دے نوکر سن ایک بادشاہ نے شراب پلاندا سی تے ایک بادشاہ دا کھانا بناندا سی باورچی سی ایک ساقی ایک باورچی اللہ نے حضرت یوسف علیہ السلام نو خواباں دی تعبیر دا علم عطا فرمایا قیدیاں نے خواب سنانے تے حضرت یوسف نے تعبیر دس دے دی یہ 2 حاسد کے 2 قیدیاں نو خیال آیا کہ اسی ذرا یوسف علیہ السلام دی عزت لوگاں دی نگاہ چ گھٹا دئیے آگے قریب آ کے یوسف علیہ السلام دے قریب بیٹھ کے کہنے لگے اسی بھی تمہوں نے خواب دیکھے ساڑھے خواب دی تعبیر تے دسو فرما خواب سناؤ ساقی بول کے کہنے لگا کہ میں خواب وچ ویکھیا کہ میں بادشاہ نو شراب پلا رہا میرے خواب دی تعبیر کی ہے فرمایا تیری تعبیر ہے کہ تو واپس اپنی نوکری تے جاویں گا باورچی کہنے لگا میں خواب وچ دیکھیا کہ میں روٹیاں دا ٹوکرا سر تے اٹھا کے لے کے جا رہا ہوں پرندے روٹیاں دے ٹوکرے وچ روٹیاں کھا رہے میرے خواب دی تعبیر کی ہے یوسف علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو سولی چڑھ جائے گا تینوں سزائے موت تے پھانسی ہو جائے گی اللہ دے نبی یوسف علیہ السلام نے انہا فرمایا یہ دونوں قیدی ایک دوسرے دے ہاتھ مار کے کہنے لگے ہمیں تعبیراں دسی جا رہے اچھا تے خواب ویکھی آئی نہیں اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا خواب ویکھی آئی نہیں ویکھی جاؤ ہوے گایوں میں جویں میرے لباں چوں نکل گیا ہن تو ہوے گا جویں میرے لباں چوں نکل گیا اس طرح ہویا باورچی سوری چڑھ گیا ساقی نو آزادی مل گئی ساقی جدو جیل چلے آنا تے حضرت یوسف نو ملن آیا حضرت یوسف علیہ السلام فرمان لگے ٹر چلے آئے مگر جدو بادشاہ کو لے جاویں نا تے بادشاہ دے کانے چاکی کہ بادشاہ تیرے قید خانے چے کہ یوسف نام دا قیدی ہے تے بے گناہ انہوں 7 سال ہو گئے نے جیل اندر انہیں چھوڑ دے اللہ دی قدرت میں جلالی آگیا رب نے فرمایا غیرت جا کے فرمایا یوسف انہوں آنکھیں سانوں کہتا تو تاؤس ابراہیم دا پوتر ہے جڑے ابراہیم نو نمرود نے جدو آگے چسٹیا تے جبریل آکے آکھیا سی جے اجازت ہوئے تے آگے بجا دے وہاں تیرے داد ابراہیم نے آکھیا سی جبریل ہٹ جا جے رب ساڑھن چ راضی ہے تے ابراہیم ساڑھن چ راضی ہے
تیرے دادے نے تے فرشتیاں کو مدد نہ لی تے تو بندیاں کو مدد پہ لینا ہے اللہ نے ساکی دے ذہن چو حضرت یوسف دی گل ہی بلا دیتی 5 سال یاد ہی نہ آیا 7 سال پہلے تے 5 سال مزید 12 سال حضرت یوسف نے قید خانے چ گزر گئے بیٹا وہ نہیں بولنا ٹھیک ہے شاباش 7 سال تے 12 کٹھے جدو 5 سال مزید 12 سال ہو گئے نا ادھر بادشاہ نے 12 سال دے بعد خواب دیکھیا سارے ملک دے نجومی کٹھے کر لے کسی نے خواب دی تعبیر دا علم ہی نہیں ساکی بادشاہ نے ایک دن شراب پلا لیا تے انہوں یوسف دی یاد آ گئی سبحان اللہ کہنے لگا بادشاہ تو تا خواب ویکھیا تے لوگاں نو تعبیر دی خبر نہیں نا میں تینوں ایک بندہ دساں خواب نہ بھی ویکھیا ہوئے تعبیر دس دیں دائی تے سچ ثابت ہو جاندی ہے بادشاہ نے پوچھا کون ہے کہنے لگا تیری جیل وچ قیدی دا نام ہے یوسف بادشاہ کہنے لگا توڑ تے جا جلدی یوسف نو قید خانے چ لے کے آ ہن میں پڑھا قرآن وہ قیدی جدو آیا نا یہ دیل خانے دے اندر حضرت یوسف نو لین تے آ کے پتہ نہیں لفظ کی بولے قرآن مجید اللہ نے سورہ یوسف وچ فرمایا کہنے لگا یوسف ایوہ الصدیق سبحان ایوہ الصدیق تو تا صدیق ہے صدیق ہے کیوں صدیق انہوں کہنے نے جدے لبا چو نکل جاوے ہن میں گل سمجھاواں جنگے احد دے اندر ایک حضور دے صحابی شہید ہو گئے انہاں دا نام ہے حضرت مالک بن سنان رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو سعید خدری دے والد نے مفتی احمد یار خنائمی گجراتی رحمت اللہ علیہ نے تفسیر نعیمی چ بھی لکھیا تے مشکاۃ شریف دی شرح چ بھی لکھیا کہ آپ شہید ہوئے تے شام میں جدو صحابہ میدان جہاد چ واپس مدینے آ رہے نا تے حضرت مالک بن سنان دی چھوٹی جی بچی مدینے دے باہر کھڑی جیڑا گزرتا انہوں پوچھ دیا میرے بابا کتنے صحابہ نو پتہ سی دے بابا شہید ہو گئے اچانک مدینے میں گیا مولا علی المرتضیٰ ودی سواری آئی بھاگا پھڑ کے کہنے لگی مولا علی میرا بابا کتنے آپ نو پتہ سی دے بابا شہید ہو گئے بچی دا دل نہ توڑیا فرمایا بیٹی رونا میرے پیچھے مسلمان غنی پہ آؤندے انہاں کول پوچھ لوی بابا کتنے حضرت مسلمان غنی دی سواری آئی بچی پوچھ دی حضور میرے بابا کتنے پتہ سی دے بابا شہید ہو گئے فرمایا بیٹی رونا حضرت میرے فاروق میرے پیچھے پہ آؤندے انہاں کول پوچھ لوی بابا کتنے حضرت میرے فاروق دی سواری آئی بچی نے پوچھا میرے بابا کتنے آپ نے پتہ سی بابا شہید ہو گئے کوئی جواب نہیں دیتا فرمایا بیٹی رونا میرے پیچھے ابو بکر صدیق پہ آؤندے انہاں کول پوچھ لوی بابا کتنے صدیق اکبر دی سواری آئی بچی نے محرم پکڑ لیا عرض کر دی ابو بکر صدیق میرے بابا کتنے آپ نے نہیں سی پتہ تے بابا شہید ہو گئے ستے پیار دے کے فرمان لگے بیٹی رونا تیرے بابا میرے پیچھے پہ آؤندے ادھر صدیق دے لبا چوں نکل گیا ادھر اسرائیل روح لگے جاؤ رہے اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جاؤ عرض کی دیا اللہ تیرا قانون بدل جائے گا فرمایا سادہ قانون بدل جاوے یاد یار جھوٹا نہیں بنا چاہیے سبحان اللہ انہوں کہندے نے صدیق جدے لبا چو نکل جائے تے رب ہمیں ہی پورا کر دے انہوں صدیق کیا جا دے اے پاک پتن دی نگری دا تاجدار اچھا تھوڑا جا حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے یہ ہاتھ بھی نہیں چکنا مت کدرے کو شہید نہ ہوگا میں نے 20 سال گزر گئے کم و بیش 21 سال گزر گئے خطابت میرے والد گرامی 50 سال خطابت کی تھی ماشاءاللہ اور ساڑھے خاندان دا تجربہ ہو گیا 50-70 سال دا تقریباً خطابت دا تو میں نے پتا ہے کہ کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے آج مولوی ٹیلے لالے میں نہیں بولتا جڑے بغیر صلاح دے آئے وہ بلا بولو سبحان اللہ میں
بابا گولا جی لاہور تقریر پہ نصیر کر رہے تھے 40 عمرے دے ٹکٹ سان اس محفل بڑا لکھاں دا اجتماع تے میں آکھیا بھائی جنہیں جنت چ جانا وہ ہاتھ کھڑا کر لے وہ سارے ہاتھ کھڑے کر لے تے میرے سامنے نوجوانوں نے ہاتھ نہ کھڑا کیتا میں آکھیا بھائی تو جنت چ نہیں جانا کہنے لگا جنت چ جانا پر امی نے آکھیا سی پتر محفل تو سیدھا گھر ہی آنا تے ہن جنوں انج دی مجبوری نہیں نا وہ ہاتھ چوکے سبحان اللہ بول دے بکلاں کھول دیو اجے میں شروع ہویا اجے میں تانوں بہت دور تک لے کے جانا ہے